اک غزل دے چند شعر۔ ہوکیاں دے وی من پرچانے پے گئے نیں۔ ہوکیاں دے وی من پرچانے پے گئے نیں۔ ہاواں دے وی بال کھڈانے پے گئے نیں۔ ہوکیاں دے وی من پرچانے پے گئے نیں۔ ہاواں دے وی بال کھڈانے پے گئے نیں۔ تے جنے ماترے گھول کے پیتے ہوئے سن، جنے ماترے گھول کے پیتے ہوئے سن، اوہنوں پاٹے ڈھول وجانے پے گئے نیں۔ جنے ماترے گھول کے پیتے ہوئے سن، اوہنوں پاٹے ڈھول وجانے پے گئے نیں۔ جنے ماترے گھول کے پیتے ہوئے سن، اوہنوں پاٹے ڈھول وجانے پے گئے نیں۔ تے صدراں دے کجھ بچے بھکھے رہ گئے سن۔ صدراں دے کجھ بچے بھکھے رہ گئے سن، دکھ دے بھورے تاں ورتانے پے گئے نیں۔ صدراں دے کجھ بچے بھکھے رہ گئے سن، دکھ دے بھورے تاں ورتانے پے گئے نیں۔ تے رانا صاحب دی، سابق صدر دی تھا شعر اے۔ مکن وانگوں مکے گی جے مکی تے۔ مکن وانگوں مکے گی جے مکی تے، دوواں پاسے لوک سیانے پے گئے نیں۔ مکن وانگوں مکے گی جے مکی تے، مکن وانگوں مکے گی جے مکی تے، دوواں پاسے لوک سیانے پے گئے نیں۔ واہ، واہ، واہ۔ ہاں، مکن وانگوں مکے گی جے مکی تے، دوواں پاسے لوک سیانے پے گئے نیں۔ تے امجد توں تے روٹی دی گل کرنا ایں۔ امجد توں تے روٹی دی گل کرنا ایں، مینوں گنھ کے سفنے کھانے پے گئے نیں۔ امجد توں تے روٹی دی گل کرنا ایں۔ امجد توں تے روٹی دی گل کرنا ایں، مینوں گنھ کے سفنے کھانے پے گئے نیں۔ کیا بات! امجد توں تے روٹی دی گل کرنا ایں، مینوں گنھ کے سفنے کھانے۔